السلام علیکم، کی حال چال اے؟ صحت وی ٹھیک اے؟ میں میاں سلیم، تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل پنجابی لوک۔ ویور، میری دعا ہے اللہ تعالیٰ تہانوں اپنے حفظ و امان چ رکھے اور آن والیاں مصیبتاں، پریشانیاں توں دور رکھے۔ ویور، اج دی ویڈیو شروع کرن توں پہلے ساڈے چینل نوں سبسکرائب کرو، نالے بیل آئیکن نوں پریس کر کے آل تے کر دیو تاکہ ساڈی ہر آن والی ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ ویور، اج دی ویڈیو جیہڑی نا، اک میں سپیشل بنا رہیا کہ تہانوں اک میرے کول کال آئی اے تے اوہ تہانوں جس بندے دی کال اے، تہانوں خود دسے گا، تعارف اپنا کرائے گا، دسے گا وچ۔ تے کال دی میں ریکارڈنگ کر لئی اے تے اوہ کال میں تہانوں وی سنانا چاہنا۔ تے تسی اوہ کال سنو، باقی تفصیل نال اوہدے بارے چ تہانوں اوہدے بعد چ گل کراں گے۔ تے آؤ ہن تہانوں میں اوہ کال جیہڑی اے اوہ سنانا۔ آ سنو کال۔ سر، میں سہیل ڈوگر ہیگا، سب انسپکٹر۔ کیہڑے تھانے چ ہوندے تسی؟ فیصل آباد چ ہونے آں جناب۔ اچھا، اچھا۔ جی، محمد سلیم تائی گل کر رہے ہو نا؟ ہاں جی، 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 سلیم ہی بول رہے ہیں جی۔ ہاں جی۔ ہاں جی۔ اچھا، بچے دا کی ناں اے جی؟ تہانوں میں پچھیا، تسی اپنے بیٹے دا ناں دسو، تہاڈے بیٹے دا کی ناں جے؟ اچھا، اچھا۔ بچے دا ناں اے جی اپنا احسان علی جی۔ احسان علی، اکے تہاڈا بیٹا جی؟ ہاں جی، ہاں جی۔ جی، حکم کرو۔ کیہڑی جگہ توں اریسٹ کیتا، کی ہویا جی؟ او سر، میں تہانوں دس دینا، تیرے بیٹے دا ناں کی تہاڈے دا؟ تسی اگلی گل دسو جی، مسئلہ کی اے، تسی گل تاں دسو۔ میں تینوں پچھیا اے کہ تہاڈے بیٹے دا ناں کی اے تے کتھے کی کم کردا، کی کردا تہاڈا بیٹا؟ اوہ تاں پڑھدا اے جی، کالج پڑھدا اے۔ کنویں کلاس چ پڑھدا اے جناب؟ اچھا۔ کتھوں، مسئلہ کی اے؟ گل دسو نا مینوں۔ او سر، تہانوں میں ہاں جی، تسی کال سن لئی، تہانوں کال سن کے اندازہ ہو گیا ہوئے گا کچھ اس کہانی دا کہ ایہہ کی گل بات اے۔ دوستو، ایہہ گل تہانوں میں ہن سنان دا مقصد ایہہ اے کہ ایہہ فیک کال اے۔ ہر بندہ کوشش کرو اس طرح دی کال آوے تے اوہدے کولوں بچو، ٹھیک اے؟ کیونکہ ایہہ لوک ایسے نیں جیہڑے اک، کئی ٹیماں بنیاں ہوئیاں نیں اس قسم دیاں، جیہڑے لوکاں نوں لٹدے نیں۔ کال آئی تے اوہنے، تسی سن لئی کہ اوہنے کہیا جی، اوہ میرے توں پچھنا چاہندا سی، اصل چ میں اوہنوں لمبی چوڑی اس واسطے ریکارڈنگ نہیں کیتی کہ ایویں فالتو ویڈیو لمبی کرنی اے۔ اس گل دا مینوں پہلے پتہ سی حقیقت دا ایہدے پچھے کی اے، کیونکہ اس چیز دے پچھے ایہہ سی، اوہنے مینوں کہنا سی جی باہروں باہر مقدمہ کر لینے آں تے تسی بس ساڈے نال، ساڈے نا جاز کیش اکاؤنٹ دے وچ پیسے جمع کرا دیو تے ایہہ تسی جناب، تے تہاڈے بچے دا ناں نہیں آئے گا پچھے۔ میں تاں بچے دا ناں وی تے فرضی دسیا سی، ٹھیک اے جی۔ تے ایہہ اس واسطے ایہناں لوکاں کولوں بچو۔ تے اور جناب دوسرے دوستاں نوں وی ایہہ ویڈیو نوں خصوصی طور تے لازمی شیئر کرو اور آگاہی کرو دوسرے لوکاں نوں، تاکہ ہر بندہ، دوسرے لوک جنے وی ساڈے اس ویڈیو توں بچن۔ ٹھیک اے جی۔ ایہہ لوک جیہڑے ایہہ گینگ بنی ہوندی اے، لوکاں نوں بہت لٹدے نیں، کیونکہ اس طرح میں کہانی ایہہ پوری سن چکیا پہلے، اور ایہہ سچا واقعہ ہو چکیا۔ اس بندے نے ریکارڈنگ، اوہدی ریکارڈنگ مطلب بعد وچ ہوئی اوہ تے، جدکہ جدوں اوہ لٹ چکیا، اوہنے پیسے جمع کرا تے، بچہ کتے، بچے نوں پتہ ہی نہیں۔ تے اس واسطے کیوں میرا بیٹا تے میرے کول سی، میں اس واسطے مینوں پتہ سی اس گل دا، تے میں کہیا وی ایہہ بندہ ہن نا ایہہ چکر دے رہیا، لیکن چونکہ سانوں پتہ سی، اسی الحمدللہ اس چکر چ نہیں آئے، اللہ تعالیٰ نے سانوں بچا لیا۔ تے اس واسطے بھائی تسی وی بچو اور آئندہ دوستاں نوں وی، لوکاں نوں وی بچاؤ اس چیز توں کہ بھئی ایہہ چیز جیہڑی نا ایہہ لوک لٹدے آ، تھوڑا جیہا بچو۔ اگر کال اس قسم دی آندی اے، تسی یا تے فون بند کر دیو، تہانوں پتہ، یا سب توں پہلے کوشش کرو کہ اس قسم جس بارے گل کردا تے اپنے بچے نال، اپنے کوئی وی ہے اوہدے نال رابطہ کرو تے اس نوں اپنا چیک کرو کہ بندہ، بچہ کتھے آ، بھائی اے، بچہ اے، جیہدے بارے چ پچھ رہیا، اوہ بندہ اس ٹائم کتھے آ، کی کر رہیا۔ تہانوں یقین ہونا چاہیدا کہ اوہ بندہ گھر اے، آفس ڈیوٹی تے آ، کسے جگہ تے وی موجود اے، تے اوہدے نال رابطہ کرو، ٹھیک اے جی۔ تے اگر رابطہ نہیں وی، کوشش کرو رابطہ کرو۔ ایہہ جیہڑی فیک کالاں ہوندیاں، ایہہ لوکاں نوں چکر دے کے فیر لٹ لیندے آ۔ تے کئی لوک اس طرح اوہناں دے چکر چ آ جاندے آ۔ اور کوشش، دوسری گل کہ اصل گل ایہہ آ کہ جیہڑی چیز اوہ پچھدا اے نا، اوہنوں تسی اپنی چیز کدے نہ دسو پہلے، اور سچ وی نہ دسو۔ اگر اوہ پچھدا نا کہ تہاڈے بھائی، اوہنوں کہا بھئی توں دس، تیرے کول کیہڑا بچہ توں پکڑیا، کیہنے میرا نمبر دتا، توں اوہ بچہ، اوہ بندہ دس، اوہدا ناں کی اے۔ ہاں، اگر اوہ ناں دسدا صحیح تہاڈا کسے بندے دا ہے، تے فیر تسی اوہدے تے اگلا ایکشن کر، فیر پتہ لگدا کہ واقعی اے۔ اور جیہڑا ہوندا اس طرح دا، اوہ بندہ پہلے ناں دسدا اے کہ بھئی میرا ایہہ چیز اے۔ اس واسطے اس چیز توں بچو بھائی۔ اصل مطلب ایہہ کہ گل کرن دا کہ کوئی وی اپنی معلومات پہلے کدے نہ دیو۔ ٹھیک اے جی، اگر کوئی تہانوں حقیقت دسدا اے تے فیر اوہتے اگلا عمل کرو، فیر چیک کرو۔ ٹھیک اے جی، بغیر تصدیق توں اگلا ایکشن نہ کرو۔ تے دوستو، ساڈی ویڈیو تہانوں کیسی لگی تے ایہہ سانوں کمنٹ کر کے لازمی دسو۔ تے امید اے سبق آموز ویڈیو اے، تے ایہنوں زیادہ توں زیادہ پھیلاؤ۔ تے تہاڈا بہت شکریہ۔ تسیں جناب جنہاں لوکاں نے ساڈا چینل سبسکرائب نہیں کیتا، ساڈے چینل سبسکرائب کرو، بیل آئیکن نوں پریس کر کے آل کر دیو۔ تے انشاءاللہ نیکسٹ ویڈیو ملاں گے۔ بہت شکریہ، اللہ حافظ۔